ہاں جی دوستو، کی حال اے؟ ٹھیک او؟ اگر تہانوں میری جیہڑیاں ویڈیو چنگیاں لگدیاں ہون تے ایہناں نوں لائک شیئر ضرور کریا کرو تے میرے چینل نوں جیہڑا نا اوہ سبسکرائب وی کریا کرو۔ اک ہوندا پٹھان، اوہ جمعہ پڑھن واسطے جاندا مسجد چ۔ جدوں واپس آؤندا اے تے اپنے دوست نوں آہندا، "یار، اج میرا جمعہ جیہڑا نا اوہ قضا ہو گیا۔" دوست آہندا، "خان صاحب، جمعہ تہاڈا کس طرح قضا ہو گیا؟" خان صاحب آہندے نیں، "جمعہ پڑھن واسطے گیا ساں تے جدوں خطبے توں بعد امام صاحب آہندے نیں کہ اپنے اپنے موبائل جیہڑے نیں نا، ایہہ بند کر لوو۔ میرے کول موبائل تے نہیں سی، میرا موبائل پیا سی گھر، تے میں جیہڑا نا اوہ بند کرن واسطے چلا گیا گھر۔ جدوں واپس آیا واں، آؤندے نوں جیہڑا جمعہ جیہڑا اوہ ہو گیا سی۔" دوستو، کیسی لگی؟ چنگی لگی ہووے تے ضرور جیہڑا لائک شیئر ضرور کریو۔ ہو گئی اے۔